میلاد حضور دا اج تو نہیں، اے پیار تا پہلے لا دن ساڈے دل پہ کل تخلیق ہو دن، دلدار تا پہلے لا دن۔ سبحان اللہ۔ میرے آنکھیں تابش کہیں لگنے انکار تا پہلے لا دل، مخلوق خدا دی بعد چگے سرکار تا پہلے لا دل۔ تے اللہ سائیں دی ذات اقدس تو اے میلاد منانا سکھے ہے، جبریل امین تو فرشاں تے اساں جھنڈیاں لانا سکھے، شیطان دے کولوں منکرانے رحمان رسانا سکھے، اساں تابش بلے شاہ کولوں بس یار منانا سکھے، بس یار منانا سکھے، اساں تابش بلے شاہ کولوں بس یار منانا سکھیے، اے بھی کرم تھو آندے تابش تے بتی عشق دی بلدی پئیے، تھوڑی دید بنا ارواواں وچ روح لگ دے رلدی پئیے، اے نبض کائنات دی میرے سونے آقا تھوڑے حکام تے چل دی پئیے، اے کل مخلوق خدا دی سو تھوڑے لنگر تے پل دی پئیے، جڑا حضور دا لنگر کھاندہ ایک باری ہاتھ کھڑا کر کے بولے سبحان اللہ۔ تھوڑے لنگر تے پل دی پئیے، تھوڑے لنگر تے پل دی پئیے۔ آو حضور دے میلاد دے حوالے دن علی کلام۔ میلاد حضور دا یار منا، چاچا جی ہونا تا آج تا میلاد منائے، یہ تھوڑے واسطے کلام ہے کہ میلاد حضور دا یار منا، رب تے راضی ہو ویسی میلاد۔ نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، علماء اہل سنت۔ میری خوش بختی استاد العلماء فخر العلماء جناب حضرت مولانا اختر حسین باروی صاحب سٹیج تے لے آئے نے، میں چند اشعار کلام دے پڑھ کے اجازت۔ حضور میں دسن لگا بھائی میلاد حضور دا یار منا، میلاد حضور دا یار منا، رب تے راضی ہو ویسے
سی سونے دے راتے نین وچھا رب تے تھے راضی ہوویسی سبحان اللہ کل گھیرا دائے رانجائے ساڈا تے رب دا سانجاگے کل گھیرا دائے رانجائے ساڈا تے رب دا سانجاگے ساڈا تے رب دا سانجاگے دل رب دے ڈھولے نال تولا سبحان اللہ دل رب دے ڈھولے نال تولا رب تے تھے ماضی ہوویسی اور بندہ بھاویں جتنا بھی گناہگار ہووے اور انہاں ہستیاں تے مان ہونا چاہیے میں دسن لگا ہوں ہستیاں ہیں نکاڑیاں کہ بھاویں جتنا ہے گناہگار پیا چھوڑی نہ حسنین دا پیار پیا بھاویں جتنا ہے گناہگار پیا چھوڑے نہ حسنین دا پیار پیا دیسی ازارا پاک دعا دیسی ازارا پاک دعا رب تے راضی ہوویسی میلاد حضور دا یار منا رب تے راضی ہوویسی سمجھ آئی بولے سبحان اللہ اور صحابہ کرام رضوان اللہ اجمعین جدو حضور دے سامنے باوینا تے ایک دوجہ نے حضور دیاں محبتاں تو چہرہ ویک کے فرماوینا قبلہ حضور ہاں سارے صحابہ پہلے آنکھ دے سبحان اللہ سارے صحابہ پہلے آنکھ دے سانی کیڑا سرکار دا سانی کیڑا سرکار دا اللہ دی سوچن نالوں سونا ہے اللہ دی سوچن نالوں سونا ہے سونا ہے چہرہ سرکار کیا دا سونا ہے چہرہ سرکار دا اور اللہ سارے انہوں مدینے لے جاوے اور شہر کے لکھ دے کہ کعبے وچ جانا ہے تے حجہ ہون تیریاں کعبے وچ جانا گے تے حجہ ہون تیریاں تے آقا دے طواف لئی کعبہ لوے پھیریاں کعبہ بھی آکھدا اے میرا تے کعبہ بھی آکھدا اے میرا تے کعبہ گے روزہ سرکار دا کعبہ اے روزہ سرکار دا اور جڑیوں دی قدماں دی خاک ہو گئے نے جوڑیاں نو چم کے تے پاک ہو گئے نے تر گئے نا جڑے تابشے تر گئے نا جڑے تابشے ملے آئے بوا
سرکار دا آواخر تے ایک شعر شان صحابہ دا ہاں سونے یار دی تو یاد مناویں تے راضی سرکار ہونگے سونے یار دی تو یاد مناویں تے راضی سرکار ہونگے ابو بکر دا نوکار سداویں ابو بکر دا نوکار سداویں تے راضی سرکار ہونگے جناب صدیق اکبر دا کیڑا کیڑا نوکر بیٹا ذرا ہاتھ بلند کر کے بولے سبحان اللہ ابو بکر دا نوکار سداویں تے راضی سرکار ہونگے اور ابو بکر صدیق دیا ریسانے او دے بڑے آئے بندے دیا فیسانے او کدی ساڑے جیاں مفتی بلاویں تے راضی سرکار ہونگے کدی ساڑے جیاں مفتی بلاویں تے راضی سرکار ہونگے